لیکن میں دیکھاں تو صحیح، میں تصدیق تو کراں کہ واقعی امام حسین شہید تھیا کہ نہیں تھیا، لیکن میرے کول گھن تا آؤ مت اتھوں ابن زیاد کول پہلے گھن آئے، پھر ابن زیاد دے کولو، پھر یزید دے کولو لے کے آئے، یزید دمشق کے چاہیے یہ لے کافلن اتھوں چلامن لگن۔ اس جگہ دوتے حضرت زینب سلام اللہ علیہا حضرت امام حسین دی ہمشیرہ 12 محرم نو آکھا بھئی نہیں کرو کہ سانو اس رستے تو ٹپاؤ جس رستے دوتے حضرت امام حسین دی شہادت واقع تھئیے، تاکہ وہ میدان اساں بھی دے گنوں، کیونکہ 20 کلومیٹر جو دور آن بے پاسی تو لگا سکتے ہیں نا۔ ابن زیاد دے دفتر ہے جو ونجنا ہائی تک ہے ہور پاسا بھی گھن کے ونج سکتے ہیں، انہاں آکے سانو اسے میدان کربلا دے وچوں گزارو۔ اس وقت 12 محرم شریف نو اس قافلے نو گزارا گیا میدان کربلا دے وچوں، تا اس جگہ دوتے کچھ لوگ جڑے ہے وہ شہداء دے سر قلم کر رہے ہیں، شہداء دے سر قلم کر رہے ہیں، سر لہندے بیٹھے ہیں۔ تو آپ نے پوچھا ہے امام زین العابدین نے، وہ اللہ دے بندے شہادت تا انہاں دی واقع تھی گئی ہے، اجیں تھوڑا بغض ختم نہیں تھیا، جس وقت بندہ فوت تھی ونجے، شہید تھی ونجے، مر ونجے، وہ تو وقت مر گیا کہ ولا اس تو بعد سر نو لہاون دا کیا مقصد ہے، ہون تو فوت تھی گئی ہے۔ اجیں تھوڑا یقین ہے بھئی اٹھی ویسے کیا تھوڑا یقین ہے کہ ولا اٹھی کھڑو سن، ولا وقت سارے نال لڑائی شروع کر دے سن، ولا کو خطرہ ہنے سارے کیوں لہندے بیٹھے ہو، شہید تھی گیا۔ یہ میں کوئی بندے نو کہ تھائیں گولی لگے بندہ مر ویندہ ہے، او دا سار تا نال راند ہے، بندہ کیا جی سار بندہ فوت تھی گیا سار تا نال ہے، کہنو تیر سینے چ لگا، کہنو دل چ لگا، کہنو پسلی چ لگا، کہنو کلیجے چ لگایا، کہنو گلے شاہ راگ کٹی گئی، تو بندہ تا فوت تھی گیا سار نال آن۔ انہاں کہا اس آستے کہ یزید تا حکم نامہ جڑا آیا ہے اس دوتے لکھا ہویا ہائی بھئی کل 72 بندے اہل بیت اطہار دے قافلے دے وچ آل رسول دے خاندان سمیت آل رسول دے افراد سمیت کل 72 بندے، تو میں نو او گنتی تسا کرامنی ہے کہ واقعی 72 بندہ نو تسا شہید کیتا ہے، وہ ہن گنتی کنجے کرے سو اس لئے فوٹو کوئی نہ ویڈیو کوئی نہ کاشا کوئی نہ، وہ تو کنجے تھی سی وہ ان تھی سی کہ انہاں دے سار اسا کیا جی قلم کرے سوں وقت یزید دے سامنے رکھ سوں 1 2 3 4 5 71 72 یہ 72 سارے ہون تک کوئی تینو شک نہیں رہا، یہ 72 سار گنتی کر گن ایک گڑ کے تن لکھے سوں علی اکبر دے، علی اصغر دے، عباس دے، قاسم دے، اون دے، محمد دے، مسلم بن عقیل دے، امام حسین دے، یہ سارے تو سار گنتی کر لے، اے یزید دی گنتی پوری کرن واسطے یہ اساں سار لہن دے پہ، باقی ہور سانو کوئی خطرات نہیں۔ تو آل رسول دا اتنا ظلم کیتا گیا کہ شہادت تو بعد بھی انہاں دے سار قلم کیتے گئے، شہادتاں واقع تھی گئیاں میدان کربلا دے وچ۔ جس وقت ایک قافلہ ولا گزرا ہے تو اس لئے سار قلم بیٹھے کریں دے ہن، تو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے پچھن دوتے واتو نہ جواب دیتا کہ اس واسطے کہ یزید دے حکم نامے تے لکھو ہے کہ میں نو عدد پورے کر کے دیونے ہیں، اے یزید نو عدد پورے کر کے دیونے ہیں 72 72 72، اے سار گھن ویسوں ساری لاشہ تا سارے کل نہیں چوی دیاں، اس واسطے کہ وزن زیادہ تھی ویسی، صرف اور صرف سار ہو سن تا وزن تھوڑا ہو سی، سارے سار شہداء دے پچھے تے اگے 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 حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر انور نو کے نیزہ دوتے چڑھایا ہوئے، نو کے نیزہ دوتے سورت یاسین دی تلاوت کر رہے ہیں، سورت یاسین دی، باقی سورتاں بھی تہن، ملک نہیں، مزمل نہیں، بنی اسرائیل نہیں، ہے جی سورت بقرہ نہیں، فاتحہ نہیں، اخلاص نہیں، والضحیٰ نہیں، کوئی اور معوذتین نہیں، کوئی اور سورت دی تلاوت نہیں ہو رہی۔ اگر تلاوت ہو رہی ہے تو سورت یاسین دی تلاوت ہو رہی ہے کہ کیوں ہو رہی ہے کہ اس واسطے کہ سورت یاسین قرآن مبارک دا دل لے، امام علی مقام امام حسین دین اسلام دا دل لے، ادو سورت یاسین قرآن دا دل، ادو امام حسین اسلام دا دل، اسلام دے دل نے قرآن دے دل نو پسند کیتا، ادو بھی اسلام دا دل لے، ادو قرآن دا دل لے، دل نے دل نو پسند کر لیا،
دل نے دل نو پسند کر لیا، اڈو بھی دل لے اڈو بھی دل لے، بس فرق اے وے اڈو رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے اسلام دا دل حسین ہے تے اڈو رب دے قرآن دا دل سورۃ یاسین۔ اس واسطے سورۃ یاسین دی تلاوت تھی اتے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ شہید امام حسین شہید تھے، نبی نہیں تھے۔ اتو اہل سنت والجماعت دا عقیدہ ظاہر تھی گیا کہ شہید دا درجہ تلے تے نبی دا درجہ اتے۔ اگر تلویں درجے آلا بعد مردن زندہ ہے، بعد مردن پڑھدا پہ ہے تے اتے درجے آلا نبی ہے۔ نبی اپنے روضے پر انوار دے اندر کس طرح مردہ ہو سکتا ہے؟ اگر شہید زندہ ہے تو فرمایا گیا کہ نبی حضور صلی اللہ علیہ وسلم نبیاں دا سردار ہے، وہ بھی اپنی مزار پر انوار دے اندر زندہ اور سلامت ہے۔ اس واسطے فرمایا گیا کہ شہید دی زندگی ایک ایسی زندگی ہے جڑی تھوڑے شعور تو ماورا دے بالا تر رہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اس قافلے نو ابن زیاد جڑا پہلے ذکر بھی کیتا جا چکا ہے کہ آل رسول دا مخالف آئی ابن زیاد، نعمان بن بشیر حبدار آئی، اس نو لہا کے ابن زیاد نو لایا گیا ہے۔ ابن زیاد دے دربار دے اندر اس قافلے نو لائے کے گیا ہے۔ اس وقت ابن زیاد دے دربار دے اندر گورنر ابن زیاد دے دربار دے اندر قافلہ گیا ابن زیاد دے دربار دے اندر، تے ابن زیاد نے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے ہونٹاں دوتے چھڑی مار کے خوشی دا اظہار کیتا۔ اتھائی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دا صحابی موجود ہے زید بن ارقم، اس نے آکا اے ابن زیاد انہاں ہونٹاں دوتے تو چھڑی پیا مار دیں، انہاں ہونٹاں نو بے شمار مرتبہ میں نے اپنی اکھاں دے نال ویکھیا ہے۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام نے بوسے دتن جتھے نورانی ہونٹ لگن، جتھے نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم بوسے دتن، تو یہ گستاخی پیا کر دیں۔ بھرے مجمع دے اندر زید بن ارقم بول گیا قولو قولا سدیدا، حق ہووے جڑا بندہ بول ونجے ڈرے نہیں۔ ابن زیاد آئی، گورنر آئی ہیں جی، اقتدار اسے دے کول آئی، باغ ڈور اسے دے کول آئی ہیں، با اختیار آئی، سب کچھ آئی، لیکن ادوز رسول اللہ علیہ الصلوۃ والسلام دا صحابی بول گیا تو گستاخ ہیں، تو بے ادب ہیں۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے نے میری آل دے نال بغض رکھے حرم اللہ تبارک و تعالی نے اس دوتے میری شفاعت حرام کر چھوڑیے، میری شفاعت حرام ہے تیرے ہوتے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دی شفاعت حرام ہو گئی ہے۔ اس واسطے کہتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم دے نواسی امام کربلا دی توہین کی دیئے، بے ادبی کی دیئے، گستاخی کی دیئے۔ ابن زیاد بولا، اسا کہا اچھا بھرے مجمع دے وچ تو مینوں یہ گل آتا پیا ہے، اگر تو اللہ دے نبی دا صحابی نو میں آ تو تیری گردانی میں لہا کے یزید دے سامنے 73 نمبر تے پیش کر دے مہا۔ وہ زید بن ارقم کا نادانی تیری دے ہوتے افسوس ہے، تیری کم عقلی دے ہوتے افسوس ہے کہ تو آتا ہے کہ تو حضور دا صحابی ہے، میں تیرا حیا کرے نا تین کچھ نہ آتا، نہیں تا تین جڑی بھرے مجمع دے وچ گل کیتی ہے میں تینوں بھی تیرا بھی سر قلم کر چھوڑا ہاں۔ اس زید بن ارقم کا میں حضور دا صحابیاں جڑا اگو تیرے سر پہ اے محمد الرسول اللہ دی اولاد ہے، اگر تینوں رسول اللہ دے صحابی دوست ہوں دے دوست دا تینوں حیا آ گئی ہے تے اولاد دا حیا نہیں پہ آندا، تیرے بے وقوف زمانے دا بھی کوئی نہیں۔ اس واسطے کہ میں صحابیاں تے امام حسین اولاد رسول آل رسول اہل بیت یطہرکم تطہیرا دا مصداق حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اگر تیرے وچ ادبداری نہیں تو بھاویں میرے بارے یہ بھی آکھ پیا او ادب پہلے ضروری ہے تے وقت صحابہ دا ادب کرے سے وقت صحابہ دی ادب دا فائدہ تیسی۔ اسی آستے پیر نصیر الدین شاہ سے فرما گیا میرے نزدیک یہی توشہ عقبہ ہے نصیر حب اصحاب نبی تے بیا الفت اولاد بطول
اولاد بطول فاطمہ الزہرا دی اولاد دی الفت بھی ہووے تے محمد الرسول اللہ دے صحابہ دا ادب بھی ہووے وتاں فائدہ تھیندے ایڈو تو انہیں صحابی تک رہندا بیٹھا ہے کہ زید بن ارقم تو صحابی ہے میں تن کچھ نہ آدھا لیکن اے خیال کر یہ اگو تیرے سر مبارک پی ہے وہ کہندا سر رے وہ اولاد رسول اہل بیت اطہار آل محمد اس قافلے نو ابن زیاد دے کولوں حمس ابن زیاد تو بعد بالا بکا ابن زیاد تو بعد اتھوں لے کے تے ابن زیاد تو بعد یزید دے دربار دے وچ پہنچایا گیا تے رستے دے اندر ایک یہودی دا گھر رہی رستے دے اندر یہودی دا گھر رہی اتھے قافلہ رک گیا تے یہودی نے آکھے تساں کے چاہی ودے ہو آکے سارے کل سارن شہداء دے 10 محرم تو بعد دے واقعات یہ شہداء دے سارن کہندہ سار رہا کہ امام حسین دا یہودیہ کا سن لو میں یہودیاں موسیٰ علیہ السلام دا امتی موسیٰ علیہ السلام دا منن والا تے پھر اکے سارے نبی علیہ السلام دی سواری دا قدم ایک جگہ دوتے لگا ہویا ہے تے اساں آج تک او دی حفاظت کر دیا ہیں جو نبی دی سواری دا قدم لگا ہویا قدم تو سکے جائیں امت ہو کہ اساں اپنے نبی دی سواری دے قدم تے پیر دا ادب کر دیا ہیں جتھے لگ گیا وہ نشان دا ادب کر دیا ہیں تے تساں محمد الرسول اللہ علیہ السلام تھوڑا نبی ہے تساں اپنے نبی دی اولاد دا ادب کیوں نہ کر دیں انہاں دے سار کیوں تساں قلم کر چھوڑن تھوڑے نالو تو میں یہودی ادب وچ اگاں ود گیا اس واسطے کہ کلمہ ہی پڑھ دیاں اس واسطے کہ قرآن بھی پڑھ دیاں یزید قرآن بھی پڑھدا ہائی شمر نمازاں پڑھدا ہائی خولی بانگاں دیندا ہائی حرملا روزہ رکھدا ہائی یہ سارے کچھ سب کچھ کر دے ہن لیکن اس دے باوجود بھی انہاں دے دوزخ دا ٹھپا لگ گیا ہے کیوں اس واسطے کہ رسول تے آل رسول دا ادب کوئی نہیں رسول تے آل رسول دا ادب کوئی نہیں تا ادب تا سب تو وڈی شے ہو گئی نا از خدا خواہم توفیق ادب از خدا خواہم توفیق ادب بے ادب محروم ماند از لطف رب جڑا بے ادب ہے وہ اللہ دی رحمت تو محروم ہو سی میں ادب کردہ پیاں اپنی نبی دی سواری دا ادب کردہ پیاں اپنی نبی دی سواری دے پیر دا نشان دا علامت دا تے تساں اپنے نبی دی آل نو کے نیزہ دو تے چڑھائی ودے ہو ایک رات آستے اس یہودی نے سر گھدا حضرت امام حسین دا اپنے کول ایک رات واسطے سر میں نو دے دیو ایک رات واسطے صرف تو سائیں رامنے آج رات فجر تھوڑا قافلہ چل سی حضرت زینب حضرت شاربانو ام رباب سکینہ اصل لفظ سکینہ یہ سارے دے ساریاں حضرت زینب یہ حضرت امام حسین دی ہمشیرہ امام زین العابدین یہ موجود ہیں ایک رات واسطے سر میں نو دے دیو یہودی نے اپنے گھر دے اندر ایک رات واسطے امام حسین دا سر رکھا جلے سر گھن گیا گھر دے اندر غسلہو وآخذہو وطیبہو لئنہو رآ نوراً ساتیاً من راس الحسین الى السماء اس نے حضرت امام حسین دے سر نو اخذ کیتا یعنی گھدا گھن کے تے وط کے کیتا غسلہو وط اس نو غسل دیتوس غسل دیوا کے وقت کے کیتوس وقت اس نے خوشبو لائیس یہ خوشبو لامنا یہ بھی حضور صلی اللہ علیہ وسلم دی سنت ہے جیسے نماز تے جمعہ تے عید تے کسے محفلچ کہیں دن خوشبو استعمال کرنا عطر پرفیوم نہیں عطر اسے چال کوہل دی ملاوٹ ہوں دیئے عطر لامنا فرمایا گیا کہ حضور نے اس نو پسند کیتا ہے آپ نے فرمایا چاند شیعہ میں نو پسند ہیں جنہاں دے وچوں ایک شے حضور نے فرمایا خوشبو یہی من پسند ہے حضور نے خوشبو نو پسند کیتا ہے
اس سے واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم وصل پیاز تھوم اے جائز اور حلال چیزن صحیح لیکن مسجد وچ کھا کے آمن تو منع کیوں کیتا ہے؟ اس واسطے کہ اس دے آمن نہ کھامن نال تے اس بندے دے آمن نال ایک بو آندی ہے، او دے نال فرشتے اڑ ویندن، جتھے بو ہو سی اوتے فرشتہ نہ ہو سی، فرشتہ بو تو نفرت کردا ہے۔ اس واسطے فرمایا کہ مسجد فرشتاں دا گھر ہے، اس واسطے اے چیز اگر ہو سن تا بو ہو سی، جلے بو ہو سی تو فرشتہ اڑ ویسی۔ اس واسطے حضور فرمایا مسجد وچ خوشبو لا کے آونا، اے حضور صلی اللہ علیہ وسلم نے اس نو پسند کیتا ہے۔ خوشبو لائی، غسل دوایا، دھوتا، خوشبو لا کے تے اس یہودی نے اپنے کیا جی اگو رکھ دیتا۔ ساری رات امام حسین دا سر اگوں تے کیا دا پیا کہ قیامت الدہار اپنے نانے محمد الرسول اللہ علیہ السلام تو میری شفاعت میری سفارش تھوڑے ذمہ آ گئی، میری شفاعت تے سفارش ہے حسین تیرے ذمہ آ گئی کہ حشر انہاں تین نال کیتا ہویا آئی تے میں یہودی ہاں، میری شفاعت سفارش تیرے ذمہ آ گئی۔ قبر میں عشق محمد کا داغ لے کے چلے، قبر میں عشق محمد کا داغ لے کے چلے، اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے، اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے، اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے۔ میں اندھیری قبر سنیے میرے واسطے چراغ ہی ہو، تیری محبت تیری محبت تیری محبت رسول دی محبت آل رسول دی محبت، چراغ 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 دیوے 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 کہ اندھیری رات اندھیری قبر اندھیری منزل ہے، اگر قبر اندھیری ہوئے تے دیوا بندے دے کول ہوئے، اندھیری رات ہوئے تے چراغ بندے دے کول ہوئے، وقت پریشانی نہیں ہونی۔ یہ کہ جڑا تیرے محمد رسول اللہ نانے دا داغ عشق یہ ایک قسم دا داغ نہیں بلکہ ایک قسم دا روشن چراغ۔ قبر میں عشق محمد کا داغ لے کے چلے، قبر میں عشق محمد کا داغ لے کے چلے، اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے۔ سبحان اللہ۔ تو اسا کا اے جڑا تھوڑا عشق میرے واسطے چراغ ہے۔ اچانک لأنہ نورن ساتیان من راس الحسین الى السماء، یہ لے تہجد دا ٹائم تھی ہے، خاص تہجد دا وقت، اس واسطے کہ حسین دا ایک محبوب وقت آئی، تہجد نماز تہجد پابندی نال ادا کر دی، جڑا فجر دا وقت ہی ہے۔ تو حضرت امام حسین دے چہرے دے وچوں متھے دے وچوں ایک نور دی لاٹ نکلیے، نور دی کرن نکلیے تے اتے ویندی پئی ہے اسمان در، تے ایک اس کرن دا عکس او یہودیہ دے میں نال بھی ٹچ تھی گئی ہے، او نور دی لاٹ میں نال بھی لگ گئی ہے، بس جو ہی لگیے ابن حجر مکی بہت بڑا مستند مورخ ہے جس دی میں پیا گل کرداں کہ ایک نور دی کرن اس یہودی دوتے بھی پائے گئی ہے، او دی زبان دوتے کلمہ مصطفیٰ جاری تھی گئی ہے۔ بس ہن یہودی نہیں ریا، ہن مسلمان تھی گئی ہے، ہن یہودی نہیں ریا، ہن عاشقان دی لسٹ چ آ گئی ہے، ہن جہنمی نہیں ریا، ہن جنتیاں دی فہرست چ آ گیا ہے۔ لأنہ رآ نورا ساتیا من راس الحسین الى السماء، حسین دے سارے چو نکلو یا نور یہودی دے سینے تے پہ ہے تے او بھی کلمہ پڑھ کے مسلمان تھی گیا ہے۔ او یزیدیو واپس آ کے اسا کھا، او یزیدیو تسا حسین دا سار اس واسطے قلم کی تہائی کہ دین اسلام دی نشر و اشاعت رک ونجے۔ امام حسین شہید تھی کے بھی مسلمانہ نو عاشق بنا دیتا ہے تے یہودیہ نو مسلمان بنا دیتا ہے جی۔ شہید تھی کے بھی جڑے صرف مسلمان ہن انہاں نو عاشقاں دی لسٹ وچ داخل کر دیتا ہے، تے جڑے میں جے یہودی ہن اسا کھا، جڑے میں جے کافر ہن اسا کھا
سانو امام حسین دے کٹے ہوئے سار نے کلمہ پڑھا کے مشرف با اسلام کر چھوڑے تو معلوم تھیا حضور صلی اللہ علیہ وسلم دی سآل نے ہیں جی شہادت تو بعد بھی لوگاں نو کلمے پڑھا ہیں. یاد رکھو جس وقت قافلہ 12 میل دور تے جس جگہ دوتے جنگ پئی تھی دیئے اس تو خیمے 12 میل دورن حضرت امام حسین دی آمد و رفت جاری رہن دی آئی. کوئی علی اکبر شہید تھی ورات وقت پچھینے ان پچھا خیمہ دے وچ کیونکہ 12 میل دورن علی اصغر دی لاش وقت پچھا پچھینے ان اس جگہ اس انداز دے وچ خاندان نبوت دے افراد نو خیمہ دے وچ ون کے محفوظ کر دیاں. یزید نو ابن زیاد نو خوف پیا اس کا جڑا رستہ ہے نا رستہ جنگ علی جہاں تو گن کے جتے خیمے لائی پین اس رستے دے وچ کوئی بندہ پانی نہ دے ویچا تو ساں تا باندھ کیتی بیٹھے ہو اس میدان وچ لیکن 12 میل 20 کلومیٹر بن دے 20 کلومیٹر دا رستہ جو طے کر کے آمنا امام حسین وقت ویسی تے وقت آسی تے راہ دوتے کوئی پانی دے ویچا تو وقت مسئلہ غلط تھی ویسی اس آستے رستے دوتے کہ تھیں پانی نہیں ہونا چاہیے دا رستے دوتے کہ تھیں پانی نہیں لگنا چاہیے دا. اے سن جڑی پانی دی سبیل لائی وین دیئے جگہ جگہ تے 10 محرم الحرام شریف نو مختلف انداز دے وچ شکنجی دی صورت دے وچ سادے پانی دی صورت دے وچ روح افزا اور جام شیری دی صورت دے وچ ٹھنڈے پانی دی صورت دے وچ سبیل حسین نیاز حسین اس دا مقصد کیوے اے در حقیقت یزید دی عملی مخالفت آئی اس واسطے کہ یزید آکائی کہ راواں دوتے پانی نہیں لاونا راواں دوتے روٹی نہ ہووے رستے دوتے اگر رستے دوتے امام حسین نو پانی شانی مل گیا تو وقت کم خراب ہو ویسی پانی دے گھوٹ بھی مل گیا تو وقت حیدری شیر مزید جرت چاہ ویسی پانی دی پیاس نال تے اسے نو کمزور کی تھی کھڑے ہیں پانی مل گیا تو وقت لوگاں نو منع کر دیتا گیا کہ راواں دوتے پانی راواں دوتے کوئی لنگر نیاز روٹی کوئی شے نہیں لامنی. آج جڑی نیاز حسین ہے آج جڑی سبیلے پانی ہے اے در حقیقت یزید دی عملی مخالفت ہے. توجہ نالے مسئلہ سن سو کہ کیوں نیاز حسین پکائی وین دیئے ختم پاک دوتے کیوں لنگر اور صدقے دا اہتمام کیتا وین ہے ان ایام دے اندر کیوں پانی دی سبیل لائی وین دیئے اس واسطے کہ یزید دی عملی مخالفت ہے. عملی مخالفت دا مسئلہ بھی سمجھ گئن کہ ایک بندہ آدھے اتھو تے نہیں ٹپنا اگلا بندہ آدھے وہ ٹپ ہوندے وہ آدھے اے میں ٹپا وینا ہاں اس نو کیا کہ ویسی عملی مخالفت یعنی بندہ سچو مچو ٹپ کے دکھاوے سچو مچو مخالفت کر کے دکھاوے تیمن منع کیتا ہے اتھو نہیں ٹپنا میں ٹپ دپیاں اے ٹپا وینا اس نو آدھے عملی مخالفت. یزید آکھے پانی راما تے نہیں لامنا آج کچھ لوگ سبیل تو منع کر دن نیاز حسین اور لنگر حسین نو حرام قرار دین انہاں مفتیاں کو لو پچھو اے پانی کہیں بند کرایا آئی جڑا آج تسی حکم پہ جاری کر دیا ہو اے یزید نے بند کرایا آئی تھانو یزید دا عقیدہ مبارک ہوئے تھانو یزید دا نظریہ مبارک ہوئے تھانو یزید دا ہے جی عقیدہ سونپ دیتا گیا کہ تسی اسی طرح جس طرح یزید نے پانیاں تو منع کیتا آج دن پانی نہ لاؤ نیاز نہ پکاؤ ختم نہ پڑھاؤ اے یزید دی عملی مخالفت اساں آج بھی جاری رکھی ہوئی ہے اس آکے پانی نہیں لاونا اساں آکے لائی کھڑوتے ہیں تینو لا کے دکھے سوں اس لئے تا اساں ہاسے کوئے نا اگر اس لئے ہوؤں تو اس لئے ہی لاؤں آج تیری قبر دے ویچ جڑی روح ہے جہنم میں جڑی تیری روح ہے اس نو تڑپامن واسطے تے امام حسین دی روح نو خوش کرن واسطے اے لائی کھڑے ہیں تے منع کیتا ہے اساں لائی کھڑے ہیں تے روکا ہائی اساں پکائی کھڑے ہیں اے یزید دی عملی مخالفت ہے ایک یزیدیت کا نظریہ تھا ایک حسینیت کا نظریہ تھا میدان کربلا کے اندر جنگ شخصیات کی نہیں تھی نظریات کی تھی ایک نظریہ یزید تھا ایک نظریہ حسین تھا یزید دا نظریہ کے آئی انہا شیعہ تو منع کرنا دین تو دور کرنا شریعت تو منع کرنا تے حسین دا نظریہ کے آئی دین دے قریب کرنا اسلام دے قریب کرنا حب رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حب محبت دلان دے وچ اجاگر کرنا بس آج یزید دا نظریہ دفن تھی گیا ہے کوئی بندہ یزید دا نا رکھ کے راضی نہیں آج یزید دا نا
گالی دے طور تے استعمال تھیندا پیا ہے. کوئی من بچہ دکھاؤ کہ جس دا نام یزید ہوئے, کوئی بندہ دکھاؤ جس دا نام شمر ہوئے, کوئی انسان دکھاؤ جس دا نام خولی ہرملہ ہوئے. میں تھن دکھا سکدا کہ کافی تعداد وچ کوئی احمد حسین ہو سی. حسین دا نام اج بھی زندہ ہے. یزید دا نام مردہ ہو گیا, کوئی یزید نا دا شخص نہ مل سی. کوئی احمد حسین مل سی, کوئی محمد حسین مل سی, کوئی ملازم حسین مل سی, کوئی خاتم حسین مل سی, کوئی تصور حسین مل سی. حسین حسین حسین. یزید مردہ باد ہو کر رہ گیا, حسین زندہ باد ہو کر رہ گیا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے اس نواسے نو قیامت تک ایک ابد الآباد تک زندگی عطا کر دیتی گئی. تو معلوم تھیا بجڑی سبیل اساں لیندے ہیں ایک ایوے جڑی سبیل اساں لیندے ہیں. یہ فرمایا اس اور کئی شے نہیں, اے حضور صلی اللہ علیہ وسلم دے اس نواسے دی جڑی بند کی تگی آئی پانی اس یزید دی عملی مخالفت واسطے تے صدقہ تے خیرات واسطے تے نظر تے نیاز واسطے اے سبیل دی ختم پاک ہوندے. سبحان اللہ. جسے مل گیا کملی, جسے مل گیا کملی والے کا دامن, اسے دو جہاں کا خزانہ ملا ہے. بھلا باغ جنت کو وہ کیا کرے گا, مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے. بھلا باغ جنت, بھلا باغ جنت کو وہ کیا کرے گا, مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے. جنو مدینے دے اندر ٹھکانہ مل گیا, گھرانہ مل گیا, اس نو جنت دی کیڑی لوڑ ہے. بھلا باغ جنت, بھلا باغ جنت, بھلا باغ جنت, بھلا باغ جنت کو وہ کیا کرے گا, مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے. سبحان اللہ. نمازیں پڑھے جا. اصل تو میں یہ شعر پڑھنا آئی کہ مفتی بنے بیٹھن, عالم بنے بیٹھن, جمعے پڑھیں دے بیٹھن, تے آل رسول دے مخالف فتوے جاری کریں دے بیٹھن. اس دے اتے میں شعر پہ پڑھدا. نمازیں پڑھے جا, اذانیں دیے جا, شب و روز سجدوں پہ سجدے کیے جا. پڑھی رہا نمازاں, دیتی رہا اذاناں, تے کریں درا سجدے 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 سجدے, لیکن نمازیں پڑھے جا, اذانیں دیے جا, شب و روز سجدوں پہ سجدے کیے جا. لیکن اذانیں اسی کی, نمازیں اسی کی, اذانیں اسی کی, نمازیں اسی کی, اذانیں اسی کی, نمازیں اسی کی. جسے پنجتن کا گھرانہ ملا ہے, یعنی پنجتن دا گھرانہ مل گیا. نمازاں تیڑیاں دوزخ جامن گیاں, اذاناں تیڑیاں تیڑے منہ تے ماریاں جامن گیاں. تو نیاز حسین دے حرام دے فتوے دینا ہے, سبیل حسین نو حرام قرار دینا ہے. نمازیں پڑھ, اذاناں پڑھ, لیکن نماز اسے دی, اذان اسے دی, سجدہ اسے دا, سب کچھ اسے دی جس دے دل دے وچ حسن دی محبت ہے, حسین دی محبت ہے, زہرا دی محبت ہے, محمد مصطفیٰ دی محبت ہے. سبحان اللہ. اذانیں دیے جا, نمازیں پڑھے جا, شب و روز سجدوں پہ سجدے کیے جا. لیکن اذانیں اسی کی, اذانیں اسی کی, نمازیں اسی کی, اذانیں اسی کی, نمازیں اسی کی, اذانیں اسی کی. جسے پنجتن کا گھرانہ ملا ہے, جسے پنجتن کا گھرانہ ملا.
تو محبوب صلی اللہ علیہ وسلم دے اس کیا جی آلے رسول دے لٹے پٹے قافلے نو ابن زیاد تو بعد یہودی دے اس گھر دے وچ پڑاؤ کیتا، اس تو بعد یزید دے دربار دے وچ پہنچا دیتا گیا۔ اس وقت یزید دے دربار دے وچ پہنچا دیتا گیا، یہ قافلہ یزید دے دربار دے وچ پہنچ گیا۔ تے پھر آکے جس وقت یزید دے دربار دے وچ پہنچا تا یزید نے حضرت امام سجاد امام زین العابدین دے انگلی کر کے کیا جی آکھا اے کون ہے؟ کیونکہ اس ڈٹھا ہویا کوئی نہیں، اس ڈٹھا ہویا کوئی نہیں، وجہ سے نہ ڈٹھا ہویا تو دے بارے پوچھ دے ایک بندہ کون ہے، اے بندہ کون ہے؟ انہاں کا اے حضرت امام حسین دا بیٹا ہے، حضرت علی المرتضیٰ دا سکا پوتر ہے، تے اے دا نا امام سجاد امام زین العابدین ہے۔ اس کا سب تو پہلی غلطی تا تھوڑے کول اے تھائیے، پہلی غلطی تا اے تھائیے تھوڑے کول کہ تساں اس نو چھوڑا کیوں ہے، اس نو بھی تساں کیا جی قتل کر کے گھنا بنائی۔ حضرت زینب بولی اے یزید تیری نظریے تو تیرے اندر دے ضمیر تو میں واقف ہو گیا کہ تو آکھدا پیا کہ اس نو تساں کیوں چھوڑا ہے، اس واسطے کہ تیرا مقصد اے کہ اے بھی قتل ہو ونیا، اے بھی شہید ہو ونیا، تا نسل مصطفیٰ تھئی منقطع تھی ونیا، کیونکہ نسل رسول علی تو، نسل رسول فاطمہ الزہرا بطول تو، نسل رسول حسن و حسین تو چل دی ہوئی امام زین العابدین تک آ پہنچیے۔ تے کربلا دے میدان وچ حسین شہید، اس تو پہلے امام حسن زار دے دیتی گئی، علی اکبر شہید، علی اصغر شہید، اونو محمد شہید، عباس علم بردار شہید، حضرت قاسم شہید، سب شہید، نسل رسول کا کوئی شخص باقی نہ بچا، کوئی شخص باقی نہ بچا، ایک امام زین العابدین بچے۔ تے اے بھی نائی ہونا چاہیے دا، یعنی نسل رسول اتھائی ختم تھی ونیا، اتھائی منقطع تھی ونیا۔ اے یزیدیو، حضرت زینب دا جرت مندانہ خطاب بارگاہ یزید دے اندر باپردہ حالت دے وچ آکے سن لے تسی 22,000 بچ گئے ہو، صرف 435 بندہ تھوڑا مریچ ہے تے اساں سارے لگے گئے ہیں، لیکن 22,000 دی نسل کشی تھی ویسی۔ یہ حضرت زینب کا پلوتا تھا، بد دعا تھی، شمر کی نسل دکھاؤ، خولی کی نسل دکھاؤ، حرملہ کی نسل دکھاؤ، یزید کی نسل دکھاؤ، لیکن جگہ جگہ کریا دیہات شہر ہر مقام اور موڑ پر تمہیں کہیں گیلانی سید نظر آئے گا، کہیں ہاشمی سید نظر آئے گا، کہیں علوی سید نظر آئے گا، کہیں قریشی سید نظر آئے گا، بچہ ایک زین العابدین، ایک اللہ نے اس ہکتو سادات دی نسل نو اتنی وسعت دی تھی کہ جگہ جگہ دیتے سید آل رسول پہ نظر آ دے۔ اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر، اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر، ڈر ڈر جتھوں لنگھ دے ولی ہائے سنجھ ویرانہ یاد کر۔ تاریخ وچ لبھدی نہ تو چیندا نہ تیرا نہ کوئی، احسان من حسین دا پڑھی اس دگانا یاد کر۔ حضرت امام حسین نے اوکھے وقت نماز پڑھی، اوکھے وقت نماز پڑھی، اتھے کوئی قالین نائی، کوئی مسلح نائی، کوئی صف نائی، کوئی پکھا نائی۔ آج پکھے نو میں تساں آسے پاسے ویکھ دے آئیں، پکھے نو میں تساں اعتراض کر دے آئیں، پکھے نو میں تساں نک مچوڑ دے آئیں کہ پکھے نہیں ہیں۔ حسین دے تے کیڑا پکھا لگا ہویا ہے کہ تاریخ وچ لبھدی نہ تو چیندا نہ تیرا نہ کوئی، احسان من حسین دا پڑھی اس دگانا یاد کر۔ عباس دے بازو کٹے اصغر تے چلیا برچھی دا پھل،
تے قاسم دا آیا ریت تے تاجے شہانہ یاد کر قاسم دا آیا ریت تے تاجے شہانہ یاد کر لاشاں تے گھوڑے چڑھ گئے لاشاں تے گھوڑے چڑھ گئے سارا دے خیمے جل گئے شبیر دا بازار چوں حسین دا بازار چوں کمبا روانہ یاد کر حسین دا بازار چوں کمبا روانہ یاد کر اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر وآخر دعوانا الحمدللہ رب العالمین. انہوں نے کوئی روزی دے مسئلے دے وچ پریشانی نہیں کی تھی. اس واسطے حضور فرمایا جڑا عالم بن گیا ہے یا جڑا حافظ بن گیا ہے اس دے والدین نو میں کھڑا ہو کے حوض کوثر دا پیالہ پلے ساں. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ہن دستار ہو سی انشاءاللہ اور پھر جناب اس تو فوراً